اور مینوں یہ بھی یقین ہے تسی ہاتھ چوک کے سبحان اللہ بولو گے. مینوں تواڈے تے بھی بڑا ہی اعتبار ہے تسی اس تو ہور اچا بولو گے سبحان اللہ. جڑے بندے نو یاد ہے کہ میں ہاتھ نال لے کے آیا او اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. نہیں نہ تسا سارے ہاتھ چکے نہ سبحان اللہ تے نہ زور لگائے. روند نہ میں کدے مارے تے نہ میں مارن دینا بھائی ٹھیک ہے. نہ میں چپ کر کے بیٹھنا تے نہ میں بیٹھن دینا. میں تانوں مدینہ طیبہ دی گلی چ تصور اور تخیل وچ لے کے چلنا ہے. جنہ جنہ میرے نال چلنا او بولے سبحان اللہ. ہاتھ چکن دا مطلب یہ ہوندا کہ اسی صاحب ویکھ لو ادھی رات ہو چلی ہے میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں. میں زندہ تے جاگدی قوم نال مخاطب ہونا چاہنا. میں دعا کرنا اسٹیج تے سارے علماء جتنے تشریف فرمانے آمین فرمان. میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا سارے تو اچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچا بولے نا جے جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما. کری محمد ریاض صاحب تشریف لے کے آئے نے کی پنڈ جی ہاں ماشاءاللہ سنگیال تو تے قافلہ لے کے تے میں انہاں کول اکثر حاضر ہونا. انہاں دا بڑا پیار ہے میرے خاندان نال بڑا پرانا. تے کی آکھن گیا سی صاحب اج واگے والے تواڈے کول بولے نہیں لہذا روند نہیں مارنا. مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں ہے جی لنگر. لو جی کہندے نے لنگر ہے جی. اچھا ہن مینوں سچی دسو سبحان اللہ کہنی ہن بندی کہ نہیں بنی. مینوں پتہ نا میری قوم نو بریانی بڑی پسند ہے ماشاءاللہ. سیالکوٹ والے نو خصوصاً بڑی پسند ہے. تو میں کہ ذرا تھوڑا سہارا تے آسرا دے لواں تانوں بھائی تے تھوڑا جا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندا ہے. اچھا جی امی نے دسیا نا کہ پترا میں تینوں ساری زندگی مصطفیٰ دے لنگر تے پالیا ہے. او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. کیونکہ جدا کھائیے او دا گائیے تے ساڑیاں ماما تے بچپن تو دسیا پترا میں تینوں ساری زندگی پالے مصطفیٰ دے لنگر تے وے حضور دا جڑا حضور دی تقسیم جو کھاندا نا او بولے سبحان اللہ. تو عرض کر رہا سا کہ اللہ نے حضرت ابراہیم تے اسماعیل نو فرمایا کہ ہن کعبہ بن گیا ایک میرا جاندیا اور کر جو او کم کیڑا ہے. اللہ نے رجا فرمایا واحدنا الی ابراہیم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. پروردگار نے فرمایا تمہیں باپ سے پتر نبیوں میرا گھر کعبہ بنایا. لوگوں نے سگر دا طواف کرنا ہونا اعتکاف کرنا ہونا ہے. لوگوں تھے رکوع تے سجدے کرنے آنا ہے. اللہ نے فرمایا جاندیاں جاندیاں میرا ایک کام کر جاؤ میرے پرونے آباد سے میرے گھر کی صفائی کری جاؤ. واقع بالو کی محبت دی بات ہے جب اللہ نے اپنے گھر دی واری آئی اپنا گھر نبیاں تو صاف کراندا رہا ہے. جب محمد گھر دی واری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا. اپنا گھر رب نبیاں تو صاف کراوے فرماوے انت ہرا بیتیا میرا گھر پاک کرو. جدو آئی محمد دے گھر دیواری فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اچھا بولو سبحان اللہ. یہ ترجمہ ہے کریا کرنا وا کہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ برا البرا ہے. اللہ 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 نبی کا گھرانہ یہ گھرانہ برا البرا ہے. اس میں حسنین ہے فاطمہ ہے. اس گھرانے میں مشکل کشا ہے. ایڈا گھرانہ اللہ دے نبی دا آلہ. اللہ نے قرآن مجید جو فرمایا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین.
پروردگار نے رجا فرمایا اے اولاد یعقوب علیہ السلام اے بنی اسرائیل میں تنو عالمین تے فضیلت عطا کی تھی اد کی تھی اللہ کیوں فضیلت عطا کی تھی اللہ نے فرمایا کیونکہ میں بنی اسرائیل چ نبی بھیجے پاکے بال جنہ وچ نبی ہون او تے فضیلتاں والے نے انہاں دا مقابلہ کون کرے جنہ وچ نبیاں دا امام آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہ چ نبی آؤ فضیلت والے ہور آسان کر دے وہاں اج کسی دے خاندان یا برادری چ کوئی ایک بندہ وکیل ہوئے نا یا کسی خاندان دے اندر کوئی بندہ تھانے دار ہوئے کوئی ایم این اے ایم پی اے کو وزیر بن جائے مشیر بن جائے تو سارا خاندان اپنے نام دے نال چودھری لکھ دے حالانکہ ویچ عظمت والا ایک بندہ سارا خاندانی عزت تے مرتبے والا تے مقام والا ہو جاندو کہندے نے سانو علاقے چ ڈیل کوئی نہیں ساڈے گھر تھانے دار ہے وکیل ہے ایم این اے ایم پی اے وزیر یا مشیر ہے معلوم ہویا کہ برادری یا خاندان دے اندر ایک بندہ عظمت والا ہوئے تے ساری برادری نو فخر تے ناز ہوندا ہے وہ خاندان نو اپنے آپ تے کنا کو ناز ہوئے گا جنہ دے ویڑے علی بھی ہوئے تے نبی بھی ہوئے سبحان اللہ بھائی جیڑے ویڑے چ سارے عظمت والے ہون اس خاندان تے اس برادری نو اپنے آپ تے کتنا کو ناز ہوئے گا اور جاندے جاندے میرے جملے دا لطف ضرور لے کے جایا جے ایمانداری نہ دسو او کسے مشکل تو ڈر دے ہون گے جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہو گئے جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے ہو بے شک چپ رہے پر جدی ماں درود دیاں لوریاں تے پالے نا او بولے سبحان اللہ سبحان اللہ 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 بھائی جنہ دے گھر ایک عظمت والا ہوئے او فضیلتاں والے تے جنہ دے گھر سارے عظمت والے ہون پڑھا قرآن سبحان اللہ ہاتھ چک کے بولو کہ میری ذرا تسلی ہو جائے گی کونین دے بالی نے جدو فران دی چوٹی تے کھلو کے فرمانا کہ انی رسول اللہ علیکم جمیعہ میں تو ہاڑے سارے وال رسول بن کے آیا تے کفار کہنے لگے کہ رسول جدو آندے نے نبی آندے نے عظمت لے کے ڈیوٹی لے کے آندے نے تسی عظمت تے ڈیوٹی کیڑی لے کے آئے ہو اللہ فرما کملی والے جدو عظمتاں میریاں پوچھ دے سن دس دا تورے ہیں ان عظمتاں تیریاں پہ پوچھ دے نے تے دس میں نہ لواں اللہ نے پھر اپنے یار تے قرآن نازل فرمایا اللہ نے رجا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے رجا فرمایا میری یار دیاں شانہ پوچھن وال اپنے یار نو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا مبشر بھی بنایا اپنے یار نو میں نذیر بھی بنایا جدو یار دیاں ڈیوٹیاں دی واری آئی اللہ نے فرمایا وداعیا الی اللہ پروردگار نے فرمایا کملی والے شیطان میرے بندیاں گواہ کر کے میری بارگاہ تو دور لے گیا شیطان دی سنگت نے میرے بندے نو پلید کر دیتا ذرا میرے بندے نو میرے ول دعوت بھی دئی جاؤ فیزکیہم دی عظمتاں لے کے گیا ہے میرے بندے نو پاک بھی کری جاؤ عرض کی تھی اللہ میں دن بھی تیرے بندے نو پاک کراں گا میں تے رات بھی تیرے بندے نو پاک کراں گا عرض کی تھی اللہ ہر تیرے کام کراں گا میرے گھر دا خیال کون رکھے گا اللہ فرما کملی والے آؤ میرے بندیاں نو تو پاک کری جا تیرے گھر والیاں نو میں پاک کری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کنے کو پاک ہون گے جنہ دی پاکیزگی تے طہارت دی ذمہ داریاں اور چھاں والا خدا پہ لیندا ہے اج مونا پاکاں دا ذکر کرنا اج راسی لفظ بولنے نا پانچ تن پاک یہ قرآن تو ثابت ہے
یہ پاک نے نا اللہ نے نہ دی طہارت دی ذمہ داری لی. میاں محمد بخش رحمت اللہ علیہ نے تو بڑے مٹھا جا ترجمہ فرمایا. لے چلنا میاں صاحب دے دربار ہوتے. ویسے میں پچھلی بار جدو تواڈے علاقے چ آیا سا میں تانوں انج دا تے نہیں سا چھڈ کے گیا. حیران نہ ہو میں آ گیا تے تقریر بھی شروع ہو گئی ہے الحمدللہ. ہن میں نے تواڈے سبحان اللہ دی ضرورت ہے. میں تانوں سید کائنات دی بارگاہ وچ تصور اور تخیل وچ اور رل کے چلیے تے حضور دی بیٹی دا فیض لے کے آئیے. رسول عربی صلی اللہ علیہ وسلم دا فیضان لے کے آئیے. سرکار دو عالم دی بیٹی دے کولو تصور اور تخیل وچ روحانیت دا فیضان لے کے آئیے. اونچا بولو سبحان اللہ. میں تانوں میاں صاحب دے دربار دی سیر کرا کے دیاواں. عرض کرینے دا ترجمہ جو فرمایا فرماتے نے اول نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی. ایڈے پاک نے نبی دے گھر والے میاں صاحب فرما دے نے کہ نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی. اس خاندان جو میں کہ سید دادی دا ذکر کرن لگا جڑی رسول اللہ دے دل انور دا چین کہ او بیٹی اما خدیجہ الکبریٰ فرماندیاں نے جدو فاطمہ میرے شکمے اطہار دے اندر آئی آپ فرماندیاں میں 9 مہینے اپنے وجود جو مشکتے انبر دیاں خوشبواں سونگ دی رہی ہیں. تائیوں جدو سیدہ فاطمہ دنیا تے آئی ہیں میرے نبی نے اپنی بیٹی نو اپنی گودی چ بٹھانا نالے اپنی بیٹی دیاں زلفاں نو سونگنا. کسے عرض کی تھی کملی والے آؤ لوگ اولاد نو چم دے نے تسی سنگ دے. فرمایا میری بیٹی دا نام زہرا ہے. زہرا جنت دے پھلاں دی کلی نو کہندے نے. فرمایا میں فاطمہ نو سنگنا جنت دی خوشبو آوندی. میں زہرا نو سنگنا مینوں جنت دی خوشبو آندی ہے. عارف کریمیہ محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے سخن وران دے سخن محمد دین گواہی حالوں جس پلے پھل بدے ہومن آوے خوشبو رومالوں. سبحان اللہ. او جڑے پلے تے جڑے کپڑے دے اندر خوشبو بدے ہومن اس کپڑے چ بھی خوشبو پھلاں دی آندی ہے نا جدے وچ پھل بدے ہومن تے جدے وچ فاطمہ وسدی ہوے. اس ماں نو کیوں نہ اپنے کولوں فاطمہ دی تے جنت دی خوشبو آوے کیونکہ زہرا دا ماں نہیں جنت دی کلی ہے. واہ کے بالیو میں اس موضوع نو بیان تے کرنا مگر میرا جی کر دے کہ تسی اج خالی نہ جاؤ. اتنا انتظام کیتا تساں رات بھی ساری حضور دا ذکر چ گزارن واسطے گھروں آئیو. او اج رسول اللہ دی بیٹی دا تحفہ اپنیاں تے بیٹیاں واسطے لے جو مسلمان دی بیٹی واسطے. شاید کہ ساڈیاں بیٹیاں تے سیدہ زہرا پاک دا رنگ چڑھ جاوے. کوئی تحفہ لے جو اج رسول اللہ دی بیٹی دا اپنی بیٹی واسطے. اور میں تہانوں صرف آج تقریر نہیں سنانی میں تہانوں تربیت دے طور تے حضور دی بیٹی دے چند ایسے واقعات عرض کرنے نے کہ جڑے ساڈی تے امت دیاں بیٹیاں دے واسطے راہ عمل بن جاون. او بیٹی جدوں ماں دی گود وچ آئی تے حضور نو خبر ملی نا تے رسول کریم آئے تے آپ نے فرمایا لیا خدیجہ میرا ٹکڑا میری گودی چ دے دے. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے اپنا ٹکڑا لیا نا جدو بارے حضور نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی. فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے. عائشہ صدیقہ فرما دیا نے انج تے رب نے نبی ورگا دوجا نہیں بنایا. یہ تو پکا کیتا نا اہل سنت و جماعت دا کہ ساڈے نبی ورگا کوئی نہیں. پر عائشہ فرما دیا فاطمہ جدو ٹردی سی تے انج لگدا سی جویں ٹور محمد دی. فرما دیا جدو فاطمہ بول دی تے انج لگدا جویں آواز محمد دی ہے. جدو بیٹھ دی تے انج لگدا جویں ادا محمد دی ہے. آپ فرما دیا او دا سایہ انج لگدا جویں مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فاطمہ تے سایہ کیتا ہے. گرامی قدر حضرات میں کیڑا رنگ پیش کراں جدو عائشہ نے عرض کیتی نا کملی والے فاطمہ تے این تہاڈے ورگی ہے. نبی پاک نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے. جدو ٹکڑا ہی میرا تے میرے ورگی لگے گی نا. علامہ اقبال نے فرمایا مثل پیغمبر ہما اتوار او
گفتار او کردار او رفتار او اونج نبی دی مثل کوئی نہیں پر اے مثل پیغمبر ہما اتوار او اے او وے جی ہر عادت ہر طور تباری نبی ورگے نے او جڑی مثل پیغمبر ہے گرامی قدر سید ازارہ دنیا تھی آئیاں میرے نبی نے گودی چلے لے آؤ کملی والے نے بیٹی دا متھا چمے آؤ باگے دے رہنے والے کھربو جبار تے آنے والے او مکہ تے مدینہ دی مٹی جڑی میرے نبی دے قدم چم دی ہے اس مٹی دیا رب تے قرآن جو قسمہ جو قدائیں او دی کی شان ہے جدا متھا نبی پہ چم دا مٹی چمے نبی دے قدم تیرا مٹی دی قسم اٹھا کے فرماوے خاک کھائی اعلیٰ حضرت نے فرما کھائی قرآن خاک گزر کی قسم اس کفے با کی حرمت پہ لاکھوں سلام مٹی چمے نبی دے قدم تیرا مٹی دی قسم اٹھا لوے تے جدہ متھائی نبی آپ چمے اس زہرہ دی میں کی شان سناواں رسول اللہ نے گودی چلے آتے بیٹی دا نام فاطمہ رکھیا سائیں سردار حسین سردار فیصل آباد آج کے رسول تے شاعر اہل سنت تے شاعر اہل بیت رسول انہیں جد رسول اللہ دی بیٹی دی عظمت تے شانہ ویکھیاں تے سائیں سردار دی روح تڑپ گئی سنا دے ماں بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں نے توڑی سبحان اللہ بھی درکارے تے ہاتھا جڑے میں بار بار کرنا نہ کھڑے کر لو میں ہر تقریر چے وضاحت ضرور دینا میں ممبر رسول تے بیٹھا میں نو قسم رب محمد دی تو آڑے ہاتھ کھڑا کرن چ میرا کوئی فائدہ نہیں جے مگر میں ہاتھ کھڑے کرن دا پیغام بار بار اس واسطے دے رہا کہ سورہ یاسین نے چلا کریم نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا کہ قیامت نو زبانہ بند ہو جان گی ہاتھ بولن گے میری ملت دیو نوجوانوں موبائل سوچ سمجھ کے استعمال کریا کرو قیامت نو ہاتھا نے بولن آجے اور اے نہیں صرف کہ ہاتھ بولن گے اللہ فرماتا بتا شہادو ارجلہم بما کانوا یکسبون اللہ فرماتا ہاتھ بھی کھلن گے تے پیر بھی گواہی دیں گے جو انسان کسب کر درے اس واسطے جان لگے مافل تو موبائل بھی اپنا ہی لے کے جائے جے تے جتی بھی اپنی پا کے جائے جے واقعی کیونکہ قیامت نو ہاتھاں بھی گواہی دینی تے پیراں بھی گواہی دینی پر میرا دل کردا جدو قیامت نو میرے تے تواڈے ہاتھ نو اللہ پوچھے نا کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا تے ہاتھ اس ویلے میرے تیرے خلاف گواہی نہ دے تے آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی پر جدو کملی والے دا نام آندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا تو ہاڈے گاؤں دیاں فضاواں گونجدیاں رہن اگلے سال تک انج بولو سبحان اللہ سائیں سردار کہندا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ کون دیوالی کو نہ پوچھیا گیا کملی والا بیٹی دا نا فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمہ چو نکلے آئے فاطمہ دا منا آزادیں میری بیٹی آپ بھی دو زخت آزادیں جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دو زخت آزاد کرا لیں گی پھر کیوں نہ پڑھیے کہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اول فاطمہ کے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ لے آؤ کائنات اندر کون خاتون جڑی دا مقام جی ہوئے کہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت بھی حکمران پہ سالار فاطمہ او جنت بھی
حکمران پہ سالار فاطمہ باپ ہی ہوے جڑا سب تو پہلے جنت چ جاوے گا جڑا سارے نبیاں دا سردار جنہیں جنت دا تالا آپ کھلنا ہے کتے تو پہلے کوئی نبی بھی جنت نہیں جا سکتا پتر ہونے جڑے جنتی نوجوانہ دے سردار نے شوہر ہوے جڑا جنتیاں دے سردار تے آپ ہوے جڑی سیدۃ النساء العالمین جڑی ساری عورتاں دی سردار اس واسطے کہہ رہے جنت دی حکمران تے سالار فاطمہ اور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور اینوں گواں تظیم یا اے پیار فاطمہ نوجوان سیدہ کائنات ہوندیاں نے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے نے اج ایڈا ماڈرن دور آ گیا ہے اج بھی بیٹی آوے کدے باپ اٹھ کے کھڑا نہیں ہوندا میں تے اس ویلے دی گل سنا رہا ہاں جدوں لوگ اپنی بیٹیاں نوں زندہ ہی دفن کر دیندے نے اس دور تے نبی دی بیٹی آندی ہے کملی والا اٹھ کے کھڑا ہو جاندا ہے باگے والی او جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اس بات پڑھیا زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور اینوں گواں تظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی مگے در فاطمہ تو مگے سردار جو بھی مگے نہیں در فاطمہ تو مگے اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے تے تواڈے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا ہو جے تیرے پاپا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں چ نہیں ہوندیاں لوکی کعبے دا طواف کردے ہیں میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر حج کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ علامہ اقبال نے فرمایا سید کائنات میرا دل تے کردہ میں تیری قبر دا طواف کرا پر کی کرم مصطفیٰ دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ اب مجبوری نہ ہوئے تو میں تیری قبر انور دا طواف کرن جتنی تیریاں شاناں گرامی قدر حضرات او رسول اللہ دی بیٹی ہے کہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں کہ دن میں حضور دی بارگاہ وچ بیٹھا آپ فرماتے ہیں کہ اسی جدو بھی حضور نہ گل کر دے سا نا تے اسی ادب نہ جملہ بول دے سا فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے میرے ماں پہ تواڈے تو قربان ہو جان
صحابہ کے بار جدو بھی حضور نہ گل کرتے سن ڈائریکٹ نہیں سن کرتے، پہلے ایک جملہ ادب نال بولنا، فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تواڈے تو میرے ماں پہ قربان ہو جان، پھر اپنی گل کرنی۔ حضرت عمر فاروق، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہما، حضرت عثمان غنی، مولا علی، حضرت بلال، طلحہ، زبیر، ابو ہریرہ، سارے دیگر صحابہ کے بعد رضوان اللہ علیہم اجمعین، جدو بھی گل کرنی پہلے اے جملہ لازمی بولتے سن، فدا کا امی و ابی یا رسول اللہ، یا رسول اللہ تواڈے تو میرے ماں پہ قربان ہو جان۔ حضرت سیدنا عمر فاروق فرماندے نے میں ویکھیا حضور دی بیٹی زہرا آ رہی ہیں، یقیناً حضور اٹھ کے کھڑے لازمی ہوئے بن گئے، کہ جد حضور بیٹی نو ملن جاندے نے تے بیٹی اٹھ کے کھڑی ہو جاندی، جدو بیٹی آوندی تے حضور اٹھ کے کھڑے ہو جاندے نے۔ اینو کما تعظیم یا کہ پیار فاطمہ۔ بیٹی آوندی تے حضور متھا چومدے نے، باپ جاندا ہے تے بیٹی ہاتھ چومدی ہے۔ بیٹی آوندی ہے تے حضور اپنی جگہ تے بٹھا دیندے نے، باپ جاندا ہے تے بیٹی اپنی جگہ تے بابا نو بٹھا دیندی ہے۔ اینو کما تعظیم یا کہ پیار فاطمہ۔ حضرت سیدنا عمر فاروق فرماندے نے نبی کریم دی بیٹی آ رہی، یقیناً حضور اٹھ کے ضرور کھڑے ہوئے ہون گے، اٹھ کے بیٹی نو سینے نہ لگایا۔ پتہ نہیں سرکار نو اپنی بیٹی نے اس دن کتنا کو پیار آیا کہ متھا چوم کے سینے لگا کے حضور نے فرمایا، فدا کی امی و ابی یا فاطمہ، فرمایا نہیں دیئے سارے جگ دے ماں پہ محمد تو قربان نے، تے محمد دے ماں پہ تیرے تو قربان نے۔ اپنی بیٹیاں نال پیار کرنے والے ہو، میرے نبی دا اپنی بیٹی نہ پیار ویکھو، فرمایا زہرا تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان۔ پیدا ہوئیاں تے تربیت مصطفیٰ نے کی تھی، پالیا اما خدیجۃ الکبریٰ ورگی ماں نے، تے تربیت ماں تے باپ نے پھر ایسی کی تھی کہ بچپن سیدہ فاطمہ تو زہرا تے محلے چ ایک بچی دی شادی آ گئی قریش دے خاندان وچ۔ چند عورتاں اما خدیجہ کو لا کے کہنے لگیاں کہ خدیجہ صبح ساڈی بیٹی دی شادی کی تے اپنی بیٹی فاطمہ نو لے کے آیا جی۔ تو انہیں یاد ہے کہ شادی دا کارڈ آ جائے نا تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے کہ شادی تے جانا ہے۔ جس دن شادی دا دہاڑا آیا نا، وہ اما خدیجۃ الکبریٰ دی گود وچ آ کے سیدہ فاطمہ تو زہرا بیٹھ گئیاں تے بچپن نے عرض کی تھی، امی سارے لوگاں دی بچیاں شادی تے جا رہی ہے تے اساں نہیں جانا؟ اما خدیجہ نے فرمایا، بیٹی اساں نہیں جانا۔ امی اساں کیوں نہیں جانا؟ فرمایا، بیٹی ساڑھے کل کوئی نواں سوٹ بھی نہیں تے زیور بھی نہیں، اسی کی پہن کے جانا ہے؟ اساں نہیں جانا بیٹی۔ میں تھوڑی بات دی وضاحت کر دیواں، اے او اما خدیجۃ الکبریٰ جڑی مکے دی ملکہ ہوندی سی، جنوں ملکہ مکہ کیا جاندا سی۔ اما خدیجۃ الکبریٰ کو دولت اتنی سی کہ عرب دے سارے مکے دے سارے امیراں دی تجارت دی دولت ایک پاسے رکھی جائے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلے چ رکھی جائے تے آپ دی کلی دی دولت سارے امیراں تو زیادہ سی۔ مگر جس دن ہوئی نا اما خدیجہ دی میرے نبی نال شادی، اس رات نو اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت میرے نبی دے قدماں چ رکھ دی۔ سیرت نگار لکھدے نے کہ اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف حضور بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھیاں نے تے اما خدیجہ فرما دیا کہ میرے تے سرکار دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ ظاہری طور تے مینوں حضور نظر ہی نہیں آ رہے، اتنا اونچا ڈھیر سونے دا۔ ادھی رات ویلے اما خدیجہ نے اپنی زندگی دی دولت میرے نبی دے قدماں وچ رکھی تے عرض کر دیا نے، سب کچھ یار اے حوالے تیرے، جندڑی جان بھی تیری، میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری۔ ادھی رات ویلے اما خدیجہ نے زندگی دی دولت میرے نبی دے قدماں چ رکھی۔ پاک کملی والیا، میں تیری امیری تو قربان جاواں، میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا، ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی۔ اما خدیجہ نے نہیں آکھیا کملی والیا، نہ تے کماندیاں زندگی لائی ہے تو ونڈدیاں رات بھی نہیں لگائی، آکھیا بس سب کچھ یار اے حوالے تیرے، جندڑی جان بھی
میری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری اج ویلا آ گیا دولت بھی بنڈی گئی اما خدیجہ دے گھر فقر دی دولت آ گئی بیٹی نے پوچھا امی ایسا شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا کی لینے جانا ہے ساڈے کول سوٹ بھی کوئی نہیں چنگا زیور بھی کوئی نہیں میں بیٹی تینوں جنت دے اگر شادی تے لے کے ٹر گئی انہاں شریکاں نے مینے مارنے نے مکے دی ملکہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پہنے چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ بیٹی ایسا نہیں جانا شریک مینے مارن گئے اس ویلے بیٹی اپنی ماں دے سینے دے نال لگ گئی بیٹی نے جڑا جملہ بولیا قیامت تک دی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا مصطفیٰ دی بیٹی نے آکھیا امی جی اساں زیور کی کرنے اساں چنگے سوٹ کی کرنے نے امی آج اسی شادی تے چلنے اساں دنیا دا زیور کی کرنے ابو تے کہندے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ابو تے کہندے نے زندہ باد بیٹی نے آکھیا بابا امی جانا سی چلنے نا مومن دی بیٹی دا حیا ہی دا زیور ہوندا اے تے ابو فرماندے نے کیسا جملہ ہے بیٹی دا اصل زیور حیا ہوندا ہے واہ کے بالیو میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان حضور نے فرمایا کہ حیا ایمان دا حصہ ہے اذا فاتک الحیاء ففعل ما شئت عربی دا مقولہ ہے کہ جو تیری حیا مر جائے تو پھر تیرا جو دل کریو کریا کر نبی کریم دے غلاموں سرکار دو عالم نے فرمایا حیات ایمان دو ایسیاں چیزاں نے ان دونوں ایک دوجی نال اتنا پیار ہے کہ جدوں ویکھو گے ایک جگہ کٹھیاں ویکھو جدے چ حیا ویکھو سمجھو دے وچ ایمان ہے تے جدے چ ایمان ویکھو سمجھو دے وچ حیا ہے نبی پاک نے ارشاد فرمایا ان دونوں چیزاں ایک دوجی نال اتنا پیار ہے کہ انہاں وچوں ایک ٹر جاوے تے دوسری بھی چلی جاندی ہے ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے حیا چلی جائے تے ایمان بھی چلا جاندا ہے حیا اصل زیور ہے اسلام نے تائیوں تے بیٹی نو فرمایا کہ اپنے چہرے تے پردہ رکھ یہ بھی حیا ہے مگر اے نہیں کہ صرف بیٹی نو آکھیا چہرے تے پردہ رکھ بیٹے نو بھی آکھیا کہ جدو تو بھی نگاہاں جھکا کے ٹرے گا تے معاشرہ پھر ٹھیک ہوئے اسلام نے بیٹی نو دسیا کہ چہرے تے نقاب تے پردہ رکھ تے مرد واسطے بیٹے واسطے حکم ہے کہ جدو ٹرے تے اپنی نگاہاں اپنے سجدے دے مقام تے رکھیا کر میں سچی دسو جدو بیٹی اپنے چہرے تے نقاب تے پردہ رکھے تے بیٹا نگاہاں جھکا کے ٹرے معاشرہ ٹھیک ہوندا کہ نہیں صرف بیٹی دی تقریر سن کے سید زہرا پاک دی عظمت سن کے ٹور نہیں جانا میں نو اے دسو بھائی نوجوان بیٹھے ہو طبقہ بیٹھے ہو پڑھے لکھے نوجوان ہوں جیڑی ماں اپنے پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم ویکھدی ہوے او ماں دا پتر وڈا ہو کے ولی بن سکدا ہے جیڑی ماں اپنے پتر نو دودھ پلاندے فیس بک یا واٹس ایپ تے دنیا داری کردی ہوے سو ماں دا پتر وڈا ہو کے عالم دین یا حافظ قرآن تے نہیں نہ بن سکدا جدو دیاں ماواں وال کٹان والیاں یا ناخن ودھان والیاں یا ادے بازو پان والیاں گیوں دو دے پتر ڈکیت پیدا ہون لگتے کدے ایک دور تے زمانہ ہوندا سی ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر سر تے لے کے نا او جڑی کونڈ والی ماں ہوندی سی
وہ جڑی اگلے زمانے چ ماں ہوندی سی، وہ جڑی کھدر دی چادر لے کے تہجد دی نماز پڑھدی سی، تے تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی، نالے سورہ یاسین دی تلاوت کر لیندی سی، پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ سبحان کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا تے فرید تے دوجا نہیں ہونا، کوئی غلام فرید تے آوے ہی آوے، کدے ماں تے آ جائے واپس۔ آج بھی اگر ماں ہوئے سیدہ زہرا پاک ورگی تے اما خدیجۃ الکبریٰ ورگی اولاداں اج بھی ٹھیک پیدا ہو سکدیاں نے۔ ماں دی شان سنن والے اپنی اولاداں واسطے ماں اچھی منتخب کریا۔ گندم بیج کے جو نہیں اگ دیتے، ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے۔ جویں دی ماں ہوے گی اوویں دی بیٹی ہوے گی، جویں دی ماں ہوے گی اوویں دی اولاد ہوے گی۔ ماں دا پا پردہ ہونا تے ماں دا حیا والا ہونا بڑا ضروری ہے، اور صرف ماں دا نہیں، باپ دا با حیا ہونا بھی بڑا ضروری ہے۔ اگر دیوے دے اندر انسان تیل دی جگہ پانی ڈال دے تے کیا وہ دیوا روشنی دے گا؟ تے جس اولاد نو حرام کھلایا جاوے یا دودھ ہی ایسی ماں دا پلایا جاوے، او اولاد اپنے باپ نو روشنی کیویں دے سکتی ہے؟ آؤ پہلے اپنے گھراں دے اندر نظام مصطفیٰ نافذ کرو، بیٹیاں دے سراں تے پردہ رکھو۔ صحابہ دا اجتماع تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک دن فرمایا، صحابہ دوسو عورت لئی سارے تو چنگی گل کیڑی ہے؟ کسی نے کوئی جواب دیتا، میرے نبی مطمئن نہیں ہو رہے۔ حضرت مولا علی المرتضیٰ شیر خدا فرماندے نے کہ مینوں خیال آیا جدو سوال محمد ہووے تے جواب فاطمہ ہوندا ہے، تے ہووے نا تے نبی دی بیٹی کولوں نہ پوچھ کے آواں۔ مولا علی جلدی جلدی گھر گئے تے سیدہ کائنات کم پیاں کر دیاں، فرمان لگے زہرا تیرے بابا جان نے سوال پوچھے۔ اے بچوں نو چپ کرا کے رکھو بیٹا، تساں بولنا نہیں، ٹھیک ہے؟ فرمایا زہرا تیرے بابا نے سوال پوچھا تے کسی نو جواب نہیں آ رہا کہ عورت نے سارے تو چنگی گل کیڑی ہے؟ نبی دی بیٹی نے برجستہ جواب دیتا، سوچیا بھی نہیں، جلدی نال فرمان لگی مولا علی ہور کیڑی چنگی گل ہے؟ عورت علی سارے تو چنگی گل ہے کہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے۔ یہ جواب سن کے جدو نبی کریم دی بارگاہ چ مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرا رہے نا تے ہاتھ کھڑا کر کے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور جواب میں دیواں؟ نبی کریم نے مسکرا کے فرما لی دیو نا، جواب دیو۔ مولا علی نے تو کی کملی بالیا جواب دے، عورت لی سارے تو چنگی گل ہے غیر محرم مرد نو نہ ویکھے، کہ غیر محرم مرد نو نہ ویکھے۔ نبی کریم نے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے، پر لفظاں جو فاطمہ دی خوشبو پئی اوندی۔ انج دا جواب بس وہ دے سکدی ہے جنوں محمد نے پالیا ہوئے۔ سبحان آسی نا تربیت بیٹی دی، آسی اس ماں دی تربیت، آسی اس باپ دی تربیت۔ او بیٹی جدو بول دیئے تے انج لگ رہا جی میں محمد پہ بول دے، وہ اسلام دا سارا خلاصہ ایک جملے چ بیان کر دے۔ اپنی بیٹیاں دی تربیت، اپنے بیٹیاں دی تربیت اسلام دی نہج تے کرو۔ اج عورت نے شکوائے جڑی ٹیلی ویژن وچ ماڈل بن کے آندی ہے نا، اور وہ شکوا کرتی ہے، سوال کرتی ہے اسلام دے اوپر۔ وہ کہندی ہے کہ اسلام انہوں پردے چ قید کرنا چاہتا ہے۔ میں کیوں قید ہوا؟ میرا ترقی کرن دا حق نہیں ہے؟ میں بھی کالج وچ جاواں، میں یونیورسٹیز وچ جاواں، میں بزنس کراں، میں کیوں نہ کراں؟ تینوں اجازت ہے، کر، ضرور کر، مگر اسلام تینوں قید نہیں، مسلمان دی بیٹی تینوں قید نہیں کرنا چاہتا۔ سنیارے دی دکان ہوئے، جیولرز دی دکان ہوئے، سونے دی دکان ہوئے تے دکاندار دکان دے وچ سونا 2-4 کلو رکھ کے تے باہر تالا بھی سونے دے لگا دے تے سچی دسو چور نو اندر جان دی لوڑ کھڑی نہیں نا، کیونکہ سونا تے باہر ہی ہمیشہ چھپا کے انہوں رکھیا جاندا جڑی قیمتی چیز ہوئے۔ اسلام نے بیٹی تے پردہ دے کے دسیا کہ مسلمان دی بیٹی تو بڑی قیمتی ہے، تو گہنا ہے اسلام دا، تو خزانہ ہے اسلام دا۔
ہر مکان دے اتنے کدے دیکھا جی کسی مکان تے کسی نے چادر دیتی ہوئے پردہ ہوئے؟ نہیں نا، ایک کوئی مکان ہے پوری کائنات جہدے تے پردہ ہے انہوں کعبہ کہا جاتا ہے۔ ہر کتاب تے غلاف نہیں ہوتا، غلاف صرف قرآن پاک تے ہوتا ہے۔ تے ہر قبر تے بھی چادر نہیں چڑھ دی، چادراں ولیاں دیاں قبراں تے چڑھ دیا۔ پتہ چلیا اسلام دے اندر پردہ اس چیز تے دیتا جاندہ جڑی قیمتی تے مقدس ہو گئے۔ اسلام نے بیٹی دے سر تے چادر دے کے دسیا تو بڑی مقدس ہے، بڑی پاک ہے، تو بڑی قیمتی ہے، تے خدا نے پردے چ چھپا کے رکھے جاتے ہیں۔ گرامی قدر حضرات، یہ تو رسول اللہ دی بارگاہ جدی بارگاہ وچ حاتم تائی دی بیٹی قیدر بن کے آئی تو دے سر تے دوپٹہ نہیں۔ سید عالم نے اپنی کملی مبارک اس بیٹی دے سر تے دے دیتی، کسی عرض کی تھی کملی والے تک کافر دی بیٹی ہے۔ حضور دی آنکھاں وچ ہنجو آگے رو کے میرے نبی نے فرمایا پاویں کافر دی ہے تے بیٹی نہ، فرمایا دے سر تے چادر دے کے اون والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا اے مسلمان دی بیٹی محمد جے اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا۔ اپنی بیٹیاں دے سراں تے چادر دے پردہ کرو۔ میں تے اس ویلے اج دے باپ تے بھائی دی غیرت ویکھ کے حیران ہو جانا کہ جدو بھائی موٹر سائیکل دے پیچھے بٹھا کے اپنی بہن نو لے جائے تو دیاں زلفاں ہوا چڑھ دی تے غیر محرم ویکھ۔ جدو بیٹی دی شادی دا دن آوندا تے میرج ہال وچ بیٹی نو آپ ہی بیوٹی پارلر چ تیار کرا کے دلہن بنا کے تے او سٹیج تے ہزاراں لوگاں دے سامنے بٹھا دیتا جاندا۔ غیر محرم دی نظر تیری بیٹی تے بہن تے پیندی اس ویلے تیری غیرت کتھے مر جاندی۔ تاجو بیٹی بھی آکھے کہ بابا میں کیوں غیراں دے سامنے بیٹھا، مینوں اے ویکھے جدنا میرا نکاح پڑیا تے میں بس اینوں ویکھا۔ میں دیکھ در پڑھیا کرنا کہ جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ ایک عورت کہی ایک بابا جی کو کہنے لگی بابا جی اسلام دے اندر عورت نو حکم ہے کہ مرد دی فرما برداری کر۔ مرد نو کیوں نہیں حکم کہ عورت دی فرما برداری کر؟ میں انسان نہیں؟ سوال بڑا معقول سی۔ بابا جی نے فرمایا بیٹی تیرے بیٹے کننے نے؟ کہنے لگی میرے 4 بیٹے الحمدللہ۔ بابا جی فرمان لگے بیٹی تینوں ایک مرد دی فرما برداری دا حکم ہے جڑا تیرا شوہر ہے، پر وہ جڑے تیرے 4 بیٹے نے وہ بھی مرد نے پر انہاں نو تیری فرما برداری دا حکم ہے۔ تینوں تا ایک دی فرما برداری دا حکم ہے نا، انہاں 4 نو تیری فرما برداری دا حکم ہے۔ تینوں تے شوہر پسند نہ آوے تے تو خلا لے کے طلاق لے کے کسی اور مرد نہ شادی کر سکنی ہے، پر او جنہاں نو تیری فرما برداری دا حکم ہے نا انہاں نو تے تو پسند ہی پسند ہے، انہاں دی تے جنت ہی رب نے تیرے قدماں چ رکھ دیتی ہے۔ اسلام نے تینوں حقوق دیتے نے، تیرے حقوق مارے نہیں۔ آؤ نوجوانوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا ذکر سنن والیو اپنی بیٹیاں واسطے تحفہ لے جاؤ۔ اپنی بیٹی نو تسی چاہندے ہو نا جنت چ چلی جاوے، تسی چاہندے ہو نا میری بہن جنت چ چلی جاوے، میری بیوی جنت چ چلی جاوے، ہر انسان دا کیوں اس انسان ایک اگ دے اندر کیڑی نو بھی جلدا نہیں ویکھ سکدے۔ سوچو جڑا انسان ایک کیڑے نو اگ چ جلدا نہیں ویکھ سکدا اپنی اولاد نو قیامت نو دوزخ چ سڑدا کیویں ویکھے گا؟ تے جے تسی چاہندے ہو نا کہ جنت چ ٹر جائیے تے پھر آؤ اپنی بیٹیاں نو انہاں راواں تے ٹور دیو جنہاں راواں تے محمد دیاں بیٹیاں ٹردیاں رہیاں نے، کیونکہ رستے سیدھے جنت والے جاندے۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی دی تربیت پھر انج فرمائی کہ امام حسن فرماندے نے میں اپنے بچپن چ ویکھیا عشاء دی نماز پڑھ کے میری ماں زہرا سجدے چ سر رکھ دی تے فجری ویلے دی اذان ہو جاتی ہے تے سر اٹھا کے کہندی ہے یا اللہ ایڈی چھوٹی جی رات بنائی میرا تے سجدہ مکمل نہیں ہویا۔
کوئی ایڈی لمبی جی رات بنا میں رج کے تیری عبادت کر لواں تے مدینے دی عورتاں آ کے کہندیاں نے زہرا ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو تے فرماندیاں رات لمبی کدوں ہے اج تے میں ایک واری سبحان ربی الاعلی پڑھے تے رات مک گئی فرماندیاں میرا دل کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ایکو رات ہی سجدے چ گزار دیواں میں ساری رات ایک سجدے چ گزار دیواں ایسا عبادت ہے شوق آج اگر ماں نماز نہیں پڑھ دی تے پتر کیویں پڑھے گا اگر باپ ہی نمازی نہ ہوئے باپ سویرے 9 بجے اٹھے تے پتر با جماعت فجر تے نہیں پڑھے گا نہیں نہ پڑھے گا اگر تسی چاہتے ہو کہ بیٹی نمازی بنے تے پکی بات ہے پہلے ماں نو نمازی بننا پوے گا جے پتر نمازی بننا چاہے تو دے باپ نو پہلے نمازی بننا پوے گا پہلے اپنے آپ نو درست کرو پھر اولاد دی تربیت ہوے گی اولاد او نہیں کردی جو ماں پہ کہندے نے اولاد او کردی جو ماں پہ کردے نے عارف کری رحمت اللہ علیہ فرماتے نے ول تمیں دی کوڑی ہندی سنے پتیاں سنے پیاں جڑے کم کماون ماواں سویو کماؤ دیاں پیاں بزرگاں نو پتہ نوجواناں واسطے مرد کر رہے ہیں ول تمے دی کوڑی ہوندی اے تما ایک پھل ہے پنساری دی دکان تو ملدا ہے سنیاسی تے پنساری لوگ کہندے نے کہ اتنا کڑوا ہوندا تما کہ انہوں پاؤں دے نیچے رکھیے نا تلی دے نیچے تے او دی کڑواہٹ گلے چ آ جاندی ہے اتنا کڑوا ہوندا میاں صاحب فرماتے نے ول تمے دی کوڑی ہوندی سنے پتیاں سنے بیاں جڑے کم کماون ماواں اوہ کماؤندیاں تیاں جویں سارا پھل ہی کڑوا ہوندا نا تے سارا درخت کڑوا ہوندا ہے او دے پھل بھی تے بیم ہی کڑوے ہوندے نے ماں دے وچوں جڑا پھل پیدا ہونا او بھی پھر اسی طرح دا ہونا جویں تا ماں ہے تو ماں پردہ دار ہونا ضروری ہے نا جدوں ماواں انج دی ہون تے پتر حسن حسین ورگے پیدا ہو جائے بولو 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 سبحان اللہ تساں انتظامیہ والے نے کہنا اسی صاحب نو کیوں بلایا سی اج کیویں دیاں گلاں کر گئے مگر یقین کرو کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے میرے معاشرے دا ہر حصہ تے ہر عضو پہ دکھ دے اسی کیڑے کیڑے دکھ نو روئیے ایسی عبادت والی بیٹیوں نے جدو ویکھیا نا میرے بابا ساری ساری رات سجدے چ گزار دیندے نے ایسی عبادت کیتی پھر ایسی عبادت کونین دے والی صلی اللہ علیہ وسلم تے ایک دن جبریل وحی لے کے آئے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا آیت پاک دا مفہوم اسی کہ قیامت نو سارے نو پل صراط تو گزرنا پوے گا پل صراط کی ہے اج میں نہر یا دریا تے پل ہوندا نا انج دوزخ دے اوپر قیامت نو پل رکھیا جاوے گا بال نالو باریک تلوار تے بلیڈ نالو تیز حکم ہوے گا سارے گزرو اپنے اپنے عملاں دیاں پنڈاں لوگ کے گزرن گے نا تے نیک تے انج گزر کے جان گے جویں بجلی چمک دی تے اتنی دیر وچ اور گناہگار کٹ کٹ کے دوزخ چ گردے ہون گے اے آیت آئی تے میرے نبی دا تے غم دگنا ہو گیا تے خیال کیے میری گناہگار امت گناہاں دی پنڈا چک کے پل سے رات کیویں گزر گئی وہ 500 سال دا سفر ہے دن بھی رونا تے میرے کریم آقا نے رات بھی رونا ہن میرے نبی دا دل نہ لگے ایک دن حضور روندے روندے مدینے دی گلی تے گلی تو بازار تے بازار چ جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار وچ چلے گئے سجدے چ سر اقدس رکھیا تے دن بھی میرے آقا رو رہے تے رات بھی امت غم وچ رو رہے تے رب حب لی امتی دیاں دعاواں ادھر مدینہ شریف ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزرے حضور نظر ہی نہیں آ رہے صحابہ مسجد نبی چ بیٹھ کے رو رہے کہ حضور کتنے نے کو کسی دیوار نہ دیکھو کسی نکر چ بیٹھ کے رو رہے حضور نظر ہی نہیں آ رہے عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے ٹر گئے نے دل دار دلا دے پتنو چکے بہارا اجڑی بستی نظری آوے ایک انڈ دیتی جدی آرا
حضرت ابو ہریرہ فرماتے ہیں مینوں خیال آیا میں اپنے کاکا نو ڈھونڈ کے لے کے آواں فرماتے ہیں میں روتا روتا بازار چ گلی تے جنگل دے اندر آیا آوازاں پہ دیندے نے کملی والے آ کملی والے آ کملی والے آ کدھروں سرکار دی آواز نہ آئی حضرت ابو ہریرہ نے دیکھے کجڑی بکریاں پہ چار دائے او دے قریب آ کے فرمان لگی اجڑی آ کدھر میرا نبی ویکھے آئی اجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے دس تیرا نبی کیویں دا ہے پکار کے فرمان لگے او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا ہے او دے ورگا تے رب دوجا بنائے کوئی نہیں اجڑی کہن لگا دس میں تینوں دساں میں نبی ویکھیا کہ نہیں ویکھیا تینوں دس تیرا نبی کیویں دا ہے آپ نے فرمایا تو میرا محبوب ڈیٹھا جنوں ویکھ کے چن شرما ادھی راتی دن چڑھ جاوے کیوں مکھ تو نکاب ہٹاوے جے کھولے بل زلفاں دے تے راہی راہ بھول جاوے بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے حسن مہیرا جدی جھال نہ چلی جاوے آدم دا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے اجڑی کہن لگا جے نبی ایڈا سنے میں نہیں ویکھے آؤ حضرت ابو ہریرہ روندے جنگل وال جا رہے اجڑی کہن لگا جان والیا میری گل سنی جاؤ میں تیرا نبی تے نہیں ویکھے آ اج تل دل گزرے بڑا عجیب منظر پیا ویکھنا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے او سامنے گار جو کسے دے رون دی آواز آندی ہے میریاں بکریاں گار کے منہ رکھ کے او دے غم چ روئی جاندیاں نے آپ نے فرمایا آوازاں کی آندیاں نے کہن لگا آوازاں آندیاں نے امتی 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 آپ نے فرمایا جڑی آپ او تے میرا نبی ہے جیڑا امت غم چ روئی جا رہا ہے حضرت ابو ہریرہ غار اندر آئے دیکھیا نبی کریم سجدے تے رو رہے آپ دے اتھرواں نال ساری غار دی زمین اندر ہو گئی جپا مار کے عرض کی تھی کملی والیا اٹھ تیرا ابو ہریرہ آئی اٹھ کملی والیا گلیاں سجیاں ہو گئیاں کملی والیا مدینے دیاں گلیاں اجاڑ بن گئیاں اٹھ سونے غلاماں دے کلے دے پھٹ جانی تیرے نبی زارو کی تار روندے جاواں رہے حضرت ابو ہریرہ روندے مدینے دیاں گلیاں چ آئے فرما دے لوگو جلدی جاؤ کملی والے غار چپے روندے نے سارے صحابہ دیاں دوڑاں لگ گئیاں حضرت صدیق اکبر نے آ کے نبی نو جپا مارے عرض کیتی اٹھ سونیا تیرا صدیق آیا اٹھ کملی والے مینوں دس کیڑا غم لگ گیا سونیا میں رو لینا تیرے آقا سجدے تے روئی جا رہے حضرت عمر فاروق نے جپا مارے عرض کیتی سونیا اٹھ تیرا عمر آیا مینوں دس کملی والے میں رو لینا محبوب روندے نہیں ویکھے جاندے نبی کریم زارو کی تار روئی جا رہے سارے مدینے والے بھی رو رہے کسی نے آگیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے جنہوں ویکھ نبی نو چین آ جاندا ہے کو نبی دی بیٹی زہرا نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا سیدہ مدینہ دیاں عورتاں دے جھرمٹ چ بیٹھ کے پیاں روندیاں عرض کیتی سیدہ ذرا جلدی آیا جے نبی کریم غار چ روندے نے حسین دی امی پردہ کر کے باہر آئیاں حضرت سلمان فارسی
فرماتے نے میرا کلیجہ پھٹ چلیا نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے اس چادر نو 12 جگہ ٹانکے لگے ہوئے نے نبی دی بیٹی نے غار جا کے اپنے بابا نو جفا ماریا عرض کی تھی بابا اٹھو زارا آئی ہے اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نال لا لیا عرض کی تھی بابا ہر دن زیارت کران دے رہے ہو اج 3 دن گزرے دید کیوں نہیں کرائی فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے نازل فرمائی ہے اللہ نے فرمایا با ایمنکم الا واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماندا قیامت دن سارے نو پل صراط گزرنا پوے گا نہ رونا گناہاں دیاں پنڈا چک گئے اے میرے غلام کیویں پل صراط گزرن گئے سیدہ بابا دے سینے رو کے لگ گئیاں عرض کیتی بابا روانا بیٹیاں کولوں باپ روندے نہیں ویکھے جاندے عرض کردیاں بابا رب نال میں آپ ہی گل کر لینی ہوں بابا تسی نہ رویا جے فرما دیا ابو بکر جی میرے بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا وا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جاؤں فرما دیا مولا علی میرے بابا روندے نے دسو میرے بابا لی قیامت نو کی کرو گے فرمایا زیادہ وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں میں میرے پترو دسو کی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہہ دیا بابا میں بھی وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے سارے مدینے والے بھی رو رہے اچانک جبریل بھی روندے آ گئے عرض کی تھی کمنی والے آپ اللہ فرماتا ہے اپنی بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں فاطمہ روندی نہیں ویکھی جاندی ایدیاں زندگی دیاں راتاں مصلے تے گزریاں نے کملی والے آ قیامت نو جویں تیری بیٹی آکھے گی اسی اوویں کر لواں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حق محمد یا محمد ہاتھ اٹھا کے کہو سونے آقا نے بخشش کروانی ہے ہاتھ اٹھا کے سارے کہو حق محمد حق محمد حق محمد حق محمد حق محمد نعرہ رسالت قیامت نو جویں مصطفیٰ دی بیٹی آکھے گی اسی اوہیں کر لواں گے واقعی والے انہیں رب نو کنا کو راضی کیتا ہے کہ رب کہندا کملی والے جویں تیری بیٹی راضی ہوے گی اسی قیامت نو جو کر لواں گے اس بیٹی نے مصلی تے زندگی گزار دیتی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ایڈی لجپال ہے نا اور سرکار دو عالم دا بیٹی نہ پیار بھی کو جو وکھرا جیسی ایک دن نا حضور دوپہر گرمیاں دی دوپہر دا ویلا تو بیٹی نو ملن گھر آیا اور یہ بھی یاد رکھیے گا کہ حضرت سیدہ فاطمہ الزہرا نبی پاک دا گھر کو دور نہیں سی مولا علی دے گھر دے اندر اما عائشہ صدیقہ دے گھر دے اندر ایک کوئی دیوار سی وہ دیوار بھی حضور تو برداشت نہ ہوئی تے نبی کریم نے اس دیوار چ کھڑکی کھول لی تے سارا دن کھڑکی چ بیٹی نو ٹر دیاں پھر دیاں ویکھ دے رہنا 5 وقت نماز پڑھ کے بیٹی نو ویکھنا ہونا تے اج پھر دل کرے بیٹی نو مل کے آؤں لوگ بیٹیوں نو دفن کر رہے تے مصطفیٰ ویکھ بیٹی نہ کیویں پیار کر رہے گرمیاں دی دوپہر دا ویلا تے حضور گھر آئے تے ویکھیا تے بیٹی تندور وچ روٹیاں پہ لگا ہوئے شہزادی ہوئے کون این دی حضرت ام ایمن رضی اللہ تعالیٰ نے فرما دی ایک دن میں حضرت سیدہ فاطمہ دے گھر ہی رمضان شریف دے روزے دا دن سے آپ فرما دی میں ویکھیا کہ زہرا پاک آرام فرما رہی ہیں تے حسنین دا جولا آپ ہی پیا جولدا ہے
ام ایمن فرما دیا میں ویکھیا کہ چکی بھی پہ چل دی ہے تے دانے بھی کوئی رکھ رہا ہے تے آٹا بھی بن رہا مگر نظر کوئی نہ آیا. آ کے عرض کی تھی یا رسول اللہ یہ اج منظر ویکھ کے آئی ہیں فاطمہ دے گھر. حضور نے فرمایا ام ایمن ماں جی اصل چ گل یہ سی کہ میری بیٹی نے روزہ رکھیا سویر دی کم لگی. اللہ نے فرمایا جبریل فاطمہ تھک گئی میں او دے تے نیند تاری کر دینا او سو جاندی ہے تے تو جا کے گھر دے کام کرے ہا. اے او شہزادی کے چاہے تے فرشتے تے ہوراں بھی آ کے کم کر جان. مولا علی فرماتے ہیں میں ویکھیا سیدہ فاطمہ دے نا گردن تے نشان سی. پوچھیا فاطمہ نشان کر دے. سیدہ کائنات نے فرمایا مولا علی پانی دیاں مشکاں چک چک کے نشان بن گئے. اج چودھری دی بیٹی ہوئے تو کم کرنا آر محسوس کر دیئے. باپ دا بھی دل کردہ بیٹی دی شادی کرن تو 2 نوکرانیاں تے وہاں میری بیٹی کم نہ کرے. تے چودھری دی بیٹی ہے تے وہ تو مصطفیٰ دی بیٹی سی. اس بیٹی دا اسوہ ویکھو او دی سیرت ویکھو. سیدہ کائنات دور چ روٹیاں لگا رہی ہیں تے متھے تے پسینے دے قطرات نے. نبی پاک کو قطرے برداشت نہ ہوئے پسینے دے شفقت بدری تو برداشت نہ ہوئے. نبی کریم نے قریب آ کے فرمایا بیٹی فاطمہ اج تیری ماں ہوندی تے تینوں روٹیاں پکا کے دیندی نا ماں نہیں نا. نبی پاک نے فرمایا بیٹی زہرا تو پیچھے ہو جا تو پیڑے بنا کے دے میں بعد وقت تیرا محمد تینوں روٹیاں پکا کے دے رہا. پھر فطرت دی نگاہ نے ویکھیا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندور وچ روٹیاں پھیلا ہوئے. چند روٹیاں لگا کے نبی کریم اپنے حجرے چ آگے. تھوڑی دیر جا کے سرکار بیٹھن لگے تو سیدہ بھی پردہ کر کے تشریف لے آئیاں. تیرے پردے تو نثار جمع رسول اللہ دی بیٹی جدے پیر دی تلی کدے زمین نے ویکھی تے جدے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا. سیدہ آئیاں تو میں نے نبی اٹھ کے سینے لگا کے متھا چوم کے فرمایا بیٹی خیر ہے میں تو ہن مل کے آ رہا تسی کیوں آئی ہو. عرض کی تھی بابا میں بڑی پریشان ہاں جڑیاں روٹیاں میں لگائیاں او تے پک گئیاں مگر جڑیاں تسی لگا کے آئے ہو او نہیں پیاں پک دیاں. حضور نے فرمایا بیٹی فاطمہ تا دنیا دی آگے کدے دوزخ دی آگ بھی آ جائے روٹیاں پکنیاں ہی نہیں محمد دے ہاتھ لگ گئے. جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے انہوں تے آگ نہ پکاوے تے جنہوں میرا نبی فرماوے فاطمہ ٹکڑا ہی محمد ہے. اس زہرہ دی میں کی شان بیان کرا. یاد نہ فتح مکہ دے دہاڑے میرے نبی جدو کعبے چ گئے تے 360 بت ویکھ کے تے ایسرا چھڑی دا اشارہ کر کے بتن والے تے میرے نبی نے فرمانا جا الحق وزحق الباطل ان الباطل کان زہوقا. حضور انج بت والے چھڑی دا اشارہ کر دے بت زمین تے ڈگ کے ٹوٹ جاندے. حضور مار دے نہیں دوروں اشارہ کر دے تے بت ٹوٹ جاندے. کیوں نہیں مار دے؟ علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں حضور مار دے اس واسطے نہیں کہ اللہ نے قرآن مجید فرمایا انکم ما تعبدون من دون اللہ حسب جہنم. اللہ نے فرمایا کہ ایک کافر جڑے بتاں دی پوجا کر دینا بتاں نوں بھی دوزخ دینی ہے تے کافراں نوں بھی دوزخ دینی ہے. اللہ فرمایا کملی والے بت دوزخی نے کسے بت نوں ہاتھ نہ لگا دے مینوں بتاں نوں بھی جنت دینی پے جاوے گی. آٹے نو لگ جائے نبی دا ہاتھ تے اونوں اگ نہ ساڑے بت نو لگ جائے نبی دا ہاتھ تے رب فرماوے جنت دے دیواں گا. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی تو انہاں دے گھر مہمان آئے تے آپ نے نا کھانا رکھیا دسترخوان تے. او دسترخوان تے تھوڑا سالن ڈل گیا تے آپ نے دسترخوان کٹھا کر کے نہ تندور پہ جلدا سی تے وچ سڑ دیتا. مہماناں نو خیال آیا کہ انی فضول خرچی اگر دسترخوان سالن خراب ہو گیا تے دھو لو تو سا تندور ہی سڑ کے ساڑ دیتا ہے. آپ خاموش رہے. تھوڑی دیر دے بعد نا اس طرح جا کے اپنے تندور وچ ہاتھ ڈالیا تے کپڑا باہر کر لیا. آپ نے اس طرح کھولیا تے کپڑا سڑیا نہیں بلکہ بالکل صاف ستھرا ہو گیا. پوچھا حضور یہ کی کرامت ہے؟ آپ نے فرمایا کہ جی میں تسی آئے ہو نا ایک دن حضور بھی مہمان بن کے آئے سن تے اس دسترخوان تے میں کھانا رکھیا نبی کریم نے کھانا کھا کے نا تے اس طرح ہاتھ مبارک اس طرح سرکار نے اپنے عبداللہ والے ہاتھ منہ مبارک صاف کیتا. او دن گیا تے اجد آیا. میرا ایمان جنوں نبی دا ہاتھ لگ جانوں اگ نہیں ساڑ سکتی. ایک کپڑا جدو گندا تے خراب ہو جائے نا میں نو کدے نہیں صاف کیتا. میں نو تندور وچ سٹ دینا تے اگ نو جلاندی نہیں بلکہ صاف کر کے باہر نکال دیندی ہے. کپڑے نو لگ جائے نبی دا ہاتھ آٹے نو لگ جائے نبی دا ہاتھ پتھر نو لگ جائے نبی دا ہاتھ تے اگ جلاندی جدے سینے چ کملی والا وسدا ہو. سبحان اللہ. او غلام نو دوزخ دی اگ کیویں ساڑ سکدی ہے پر کملی والا کو وساوے تے صحیح سینے سے.
آؤ نوجوانوں، میں آخر ایک بات کر کے سیدہ زہرا پاک دے حوالے نال آپ دے وصال دے متعلق دی اجازت چاہوں۔ نبی کریم علیہ السلام نے جدو دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی۔ وہ اونٹنی جدے تے نبی کریم سواری فرما دے سن، حضور دی اونٹنی غضبا یا قصبہ، اور 3 دن نبی کریم دی قبر انور کو بیٹھ کے روندی رہی تے سرکار نظرین آئے تو انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتا۔ نبی کریم دا گدا یافور جدے تے حضور سواری فرما دے 3 دن مدینہ دی گلیاں چ پھر دے تے حضور نو ڈھونڈ دے، سرکار نظرین آئے انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتا۔ حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ مدینہ دی گلیاں چ رو رو کے نکے نکے بچیاں نو پوچھ دے نے، بچے کدھر حضور نو ویکھیا جی؟ حضور دا نام سن کے بچے رون لگ پندے تے حضرت بلال بھی رو کے فرماتے ہیں جے کسی نو حضور نظر ہی آئے تو مینوں بھی وکھایا جائے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی حالت ہوگی، سارا دن مدینے دے باہر کھلو کے روندے نے، شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے حضور دن کتھے گزاریا؟ تے آپ رو کے فرماتے ہیں مدینے دے باہر جا کے رستیاں ول ویکھدا رہیا، ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے۔ جناب پاک دے غلاماں تے جانوراں دا حضور دے وچھوڑے چ اے حال ہے، دسو نبی دی بیٹی دا کی حال ہویا ہوے گا؟ سیدہ کائنات نبی کریم دے وصال دے بعد 6 مہینے زندہ رہیاں، اور یاد رکھیے گا حضرت سیدہ فاطمہ دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں۔ آپ جدو دنیا تو وصال تے پردہ کیتا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال سی، جوانی سی۔ آپ دے دنیا دی جان دی ایک ہی وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا۔ 6 مہینے زندہ رہیاں تے دن بھی رونا تے رات بھی رونا، نہ کچھ کھاندیاں نہ کچھ پیتیاں۔ تے مدینہ دی عورتاں آ کے کہندیاں سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو، تواڈے رون نہ کسے دن ساڈے کلیجے پھٹ جانے نے، کدے تے آرام کریا کرو۔ تے آپ فرماندیاں آرام کتھوں لے کے آواں؟ جنہاں نوں ویکھ کے آرام آندو سی او محبوب بھی ٹر گئے۔ آپ نے نبی کریم دے وصال دے بعد جڑا قصیدہ لکھیا اودے وچ فرماندیاں کہ لوگوں مینوں او غم لگیا ہے جے اے غم دن نوں لگ جاوے تو دن بھی رات بن جاوے۔ دن بھی رونا تے نبی کریم دا نام لے کے رات بھی روندے رہنا۔ 6 مہینے گزرے، رمضان شریف دا مہینہ آ گیا۔ 3 رمضان شریف دا دہاڑا تے مولا علی فرماتے ہیں میں باہروں گھر آیا تے ویکھیا جو سید اپنے بچیاں نو غسل آپ کرا رہی ہیں، ورنہ 6 مہینے سیدہ دی طبیعت اتنی ناساز رہی کہ گھر دے کام حضرت اسماء بنت امیس کر دیاں نے تے یا حضرت ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کر دیاں۔ مولا علی فرماتے ہیں میں ویکھیا سیدہ کائنات اپنے بچیاں نو غسل پیاں آپ کراندیاں نے، کھانا پکا کے بچیاں نو پیاں کھلاندیاں نے، بیڑے دی صفائی پیاں کردیاں نے۔ مولا علی قریب آ کے فرمان لگے دادا اج میں بڑا راضی ہوں، تہاڈی طبیعت سنبھل گئی ہے۔ مولا علی دا دامن پکڑ کے کمرے چ لے گئیاں، فرماندیاں مولا علی ذرا پتراں نو نانے دے روزے تے بھیجیا جے، میں 2 ضروری گلاں کرنیاں نے۔ مولا علی فرمان لگے پتروں جلدی جاؤ، جا کے نانے دے روزے تے مولی دعا کر کے آؤ۔ حضرت امام حسن حسین روندیاں باہر نکل گئے۔ اچانک سیدہ دی طبیعت ناساز ہوئی، مولا علی دی گودی چ سرے اقدس رکھیا، فرماندیاں مولا علی اجی ادھی رات ویلے میری روندیاں اکھ لگ گئی، میرے بابا میرے خواب دے اندر آئے، میں اپنے بابا نو جب مار لے آؤ، عرض کیتی بابا دھیاں نال جو نہیں خریدا، بابا میں دن بھی رونی رات بھی رونی، میں عرض کیتی بابا فاطمہ دا دل نہیں لگدا، بابا تہاڈی زہرا بڑی جان سے، یا تے میرے کول آ جاؤ یا مینوں نال لے جاؤ۔ میرے نبی نے اپنی بیٹی نو سینے نال لایا، فرمایا بیٹی رو نا، یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا، اے بیٹی تیاری کر لے، اج جنت روزہ کٹیا افطار کران گے، میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنا آیا۔ عرض کر دیا مولا علی میری اکھ کھل گئی، اج میری زندگی دی آخری رات ہے، میں اپنے بابا کو ٹر چلی آؤں، اس فنے اندر میرا ماہی ملے کہ میں گل وچ پا لیاں باواں، ڈر بھی ماری
اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جان مولا علی رو کے فرمان لگے زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولیا اپنے جام دیاں گلاں نہ کر تیرے نکے نکے بچے نے عرض کر دیا مولا علی میں کی کراں میرا بابل باج گزارا ہی کوئی نہیں ہاتھ جوڑ کے عرض کر دیا میں ٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج پہلی وصیت دا ویلا آیا عرض کر دیا مولا علی زندگی کٹیاں گزری ہے تواڈے بچیاں دی ماں علی جدوں میں ٹر جاواں اپنی فاطمہ نو معاف کرے آج کدے خدمت کوتاہی ہوئی ہوے اپنی فاطمہ نو معاف کرے آج کدے آباد دتی ہوے میں عبادت کردیاں سنی نہ ہوئے ہوے مولا علی زارا نو معاف کرے آج ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد دی بیٹی سمجھ کے معاف کر دے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زارا میں بڑا راضی ہوں سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی میں ٹر چلی آؤ مینوں کدے کسے نے نہیں ویکھیا میرا جنازہ بھی رات نو لگے جایا جے کوئی میرا جنازہ بے کے آکھے نا محمد دی بیٹی دا جنازہ پیا جاندا ہے تیسری وصیت دا ویلا کلیجہ پھٹ جاندا ہے ہاتھ جوڑ کے عرض کر دیا مولا علی میں ٹر چلیاں جنہ دیاں ماواں بچپن چ چھڑ جاندیاں نے او پتر نکراں چ بیٹھ روندے نے او دیاں دیواراں نہ لگ کے روندیاں نے علی میں ٹر جاواں میرا حسن روے نا میرے حسین رو نہ دے آج میری زینب نہ پیار کرے آج میری کلثوم دا خیال رکھے آج فرما دیا مولا علی کل تسا میرے کفن دفن چ لگ جانا ہے پتہ نہیں کہ میرے بچوں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی بار کھانا بھی کھلا چلی آؤ پتہ نہیں کوئی بیڑے دی صفائی کرے یا نہ کرے میں جاندی باری بیڑا صاف کر چلی آؤ کربلا دی دور زلفاں تے پینی ہے میں جاندی بار انہاں غسل بھی کرا چلی آؤ مولا علی میں ٹر چلی آؤ میرے بچیاں دا خیال رکھے آج مولا علی فرمان لگے دارا او تیرے نہیں میرے بھی بچے نے جدو چوتھی وصیت دا ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی ٹر چلیاں جدو میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی فاطمہ دی قبر تے اوندے آ جاندے ہارے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمان لگے زارا تو نبی دی بیٹی شام فقیر جیا بندہ زال تیریاں رج کے خدمتاں نہیں کر سکے آؤ جاندی بار اپنے علی نو معاف کر دے اپنے بابا نو علی دیاں شکایتاں نہ لاویں نبی کریم نو میرا بھی سلام کہہ دیویں یعنی دیر گزری امام حسن حسین روندے آ گئے کہنے لگے اماں اجے جائیں نا مولا علی نے پترا نو سینے لگا کے فرمایا روندے کیوں عرض کی تھی نانے دے روندے تے جاؤ ریشاں دو سونیاں شکلاں نظر آئیاں انہاں آگیا پترو جلدی جاؤ ماں ٹر چلی جائے جا کے ماں بیک لو اتا پوچھا تسی کون فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تو آڈی ماں دی رون لینے آیا دعا پترا نے ماں دے قدمہ تے ہونٹ رکھے سیدہ دھرو پرواز کر گئی میاں تھا پرواز نے ماما بالے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپے کر جاندے تے بے شک مگروں لذت دے دی عباد دا نامہ والی پھر نہیں لب دی
دنیا اندر اے الفت ماوا والی سید کائنات نے آخری بیلے بھی جڑی دعا کی تھی، وہ دعا ایسی کہ یا اللہ جی فاطمہ دی راتاں دے جگراتے قبول نے تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چاہے تے دعا اللہ اسی رسول کے سنو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ کرے مسلمان دی ہر بیٹی تے ساڑیاں تمام بیٹیاں اور خواتین اسلام دے ہوتے حضرت سید زہرا پاک دی چادر دسایا ہو جائے۔ اللہ تبارک و تعالیٰ انہوں دی سیرت عمل دی توفیق نک فرمائے، بانیان محفل اللہ برکات عظیم عطا فرمائے، آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ جڑے دوستاں نے اج دی تقریر اپنے موبائل دے میموری کارڈ وچ کروانی ہے، اس سامنے مدینہ ویڈیوز والے بھائی عثمان قادری صاحب بیٹھے نے، انہاں کول اج دی میری تقریر اور میری آواز وچ بے شمار موضوعات تقریر انہاں کولوں اپنے میموری کارڈ وچ کروا کے لے جاؤ، انہاں نوں سنو تے ایمان تازہ کرو۔ سلام دا ایک شعر پڑھ لو۔